رب کائنات نے قرآن مجید وچ فرمایا انما اموالکم و اولادکم فتنہ, فرمایا بے شک مال اتے اولاد بندے واسطے بہت بڑی آزمائش ہے, رب دے کر چاندے میں جو تے کچھ گھر دے ٹکڑے عطا کی دل انہاں کو کیڑے کم لے دی و خوش قسمت و پیوما ہے جن دے بچے دے دستار اللہ دے قرآن دی بتی وے. میرے پاک نبی دے غلاموں رکھے جگیراں اے زمین فصلاں اے وی اللہ پاک دی طرفوں آزمائش وی آ میں تے کو گھن اللہ اکو یمن دا ملک سنا دا شہر, توجہ ہے یمن دے ملک دا دارالخلافہ سنا ایندے 6 میل دے فاصلے تے برسر روڈ ایک باغ ہے جڑے باغ دا نام زروان ہے تے باغ دا مالک نیک انسان ہے. اللہ کو یہ باغ اتنا پیارا لگے جو ہی باغ دا ذکر اللہ قرآن نے فرمایا. اللہ دا قرآن 29 سپارہ سورۃ نون والقلم, میرے پاک پروردگار نے فرمایا انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ, فرمایا بے شک اساں جناب آزمائش کریں دو, اللہ فرمایا سب تو نہیں آزمائش کریں دو تو نہ امتحان گن دو جی میں اساں باغ والے دا امتحان گن دو. قربان تھی وہ نبی دے غلامو اے رب دی آزمائش فصلیں کو رنگ لا چھڑی دے, اے اللہ دی آزمائش باغ دے پھل خوب پیدا کریں دے, کئی ملے رب نے کے عزمے دے کئی ملے اللہ کھن کے عزمے دے, باغ دنا سروان مالک حضور صلی اللہ علیہ وسلم دے غلامو وڈا نیک انسان انہا طریقہ ہے جڑے پھل باغ دے گر پوندے وہ خود نہیں کھاندا غریبیں فقیریں وچ منڈا چھڑے گے, اور جلے سال دے بعد باغ دے پھل تروڑے دے تلے کپڑے بھی چھاڑے دے ادھے جرا پھل کپڑے دے ڈھاسی نوکرو تو سم میرے واسطے نہ رکھا ہے کہ غریب لوگوں کو خیرات کرنی واہے, اور جلے پھل تروڑ باندے انہاں دے نہ حصے کریں دے نہ حصہ راہ مولا غریبہ کو خرچ کر چھوڑے دے. سونا طریقہ جوان دا اللہ کو ایڈا پیارا لگے جو رب نے اُدھے باغ دا ذکر قرآن وچ فرمایا. اللہ اکبر, وقت موت دا پر حق ہے, جوان تے موت آ گئی ہے خود ٹر گئے ترائے پتر اپنے پیچھے چھوڑ گئے, کتنا بیٹے مار کا ترائے بیٹے اپنے مرن دے بعد چھوڑ دے گئے, موت دے بعد پترے فیصلہ کی دے آدھن یار سکو سمجھنی ہمری باغ کو پانی اسا پلاؤں گوڑی اسا دیوں رکھوالی اسا کروں محنت اسا کروں پھل غریبے کو دیوں یتیمے کو دیوں مسکینے کو دیوں حق نہیں بڑھنا فیصلہ کیتے مشورہ کیتے مارکا جلے پھل تروڑن سبائیں جلسوں غریبے کو کہنا دے سو سارے پھل اپنے بچے وستے گھرا دے سو زمین والے زمین تے بیٹھے فیصلہ کریں دل عرش برین دا مالک عرش برین تے بیٹھا آرڈر جاری کریں دے تیری گنی پوری نہیں تھی دی حکم رب دا چل دے جی میں مالک چاہ دے ہوئے کر دکھے دے یفعل اللہ ما یشاء اللہ دی شان بے نیازی دا رنگ دیکھو ایڈو مار کے مشورہ کی دے رب دا قرآن فرمے دے فطواف علیہ طائف من ربك وهم نائمون. فرمایا مار کا رات دا ستے پئے اللہ دے جھولے وچوں ہوا دے وچوں رب دے ہوا دے خزانے وچوں ایک جھولا ہوا دا چلے او ستے ہوئے بے خبر انہاں کو خبر کائنی جو پورے سال دا پوریا ہکے ہوا دے جھولے وچ بربا ایویں جھولا جو چلے باغ دے پھل گر گئے درخت منڈو کھڑ گئے بے نیاز جو تھیا بناون تے آوے دیر کائنی جے بنی ہوئی کو بناون تے آوے دیر کائنی
اللہ دی بے نیازی تو ڈردا رہی اللہ بے نیاز اے میرا بھائی آ دیر نہیں لگی ایویں لمحہ لگے رات اندھیری دے اندر چھولا ہوا دا چلے رب دا قران فرمیندے فطواف علیھا طائف من ربک وہم نائمون فاصبحت کالصریم فتنادوا مصبحین مار کا پروگرام بنائی کھڑے جو سویلے پھل تروڑن جلنے ذرا وقت ہی اٹھا ہے اپنے گھر والے کو تیار پہ کریں دل ساز و سامان تیار انہ کو خبر نائی جو عرشان دا مالک فیصلے کر چکے صبح دا ٹائم مار کے تیاری کی دیے سویلے دے ٹائم گھرامی جو پہ ٹر دل ایک بے کو پہ آدن خیال کرا ہے متا قدمے دا کس کار کرو متا ایک بے کو آواز دے کے صدو فن طلقو وہم یتخافتون اللہ یدخلن نحل یوم علیکم مس اللہ دے قرآن دی عظمت تو صدقے ونا رب دا قرآن انہاں دی چال وی بیان کریں دے انہاں دی رفتار تے انہاں دی گفتار دا تذکرہ ہی پیا کریں دے اشارے کر کے آدن مار کا چپ کر کے جلو متا یتیم مسکین کو پتہ لگے متا سارے پچھو باغ دے وچ لگے آوے مار کا چل دے چلے جلے باغ دے دروازے تے گئن حیرت چھوڑ گئیے پھل ٹٹ گئن لڑے باغ دے بھنیج گئے درخت منڈو اکھڑ گئے پورا باغ ویران تھی گئے ایک آکھن لگے یار سگو لگ دے رستہ بھول گیوں اے ساڈا باغ نہیں او تا پھلے نال لڈیا ہویا باغ او تا بڑا حسین بڑا بہترین رب دا قرآن فرمیندے کالا او سبہم الم اقل لکم لولا تسبحون انہاں وچوں ایک درمیانی جوان آکھن لگی ادے کملے نہ بڑو باغ ساڈا رستہ قائم سے بھولی اے باغ ہی ساڈا نشانی ہی ساجے اسا جڑا رات اللہ دی تسبیح نہیں کیتی اسا اپنی محنت تے مان کیتے اللہ دا ساون چاندے اے جڑے رنگ پہ لگنے نے تیری محنت دا کمال نہیں تیری گوڑی دا کمال نہیں تیرے پانی پلاون دا کمال نہیں تو تے تنا زمین وچ سکئی اے کون اے جندانے کو سبزا بڑا کون ہے جن سچے دے وچ دانا پیدا فرمائے ج گرمی تے سردی کو مہیا فرمائے جے وچ بے جان وچ جان پیدا کیتی ج ایک دانے کو 700 بنائے اے اوہ بے نیاز اے اللہ اپنی قدرت دے رنگ دکھاون چاہ سبحان اللہ اے سب کچھ کون کرے دے مارکا اللہ کرے دے نا قربان تھی ماں اے پھلے وچ رنگ قائم کرے اے جناب سونے سونے میوے وچ رس کائیں پیدا کیتی متا سمجھے تیرے پانی دا کمال اے متا سمجھے تیری محنت دا کمال اے متا سمجھے تیری عقل دا کمال اے کملا وارث تو نے ان الارض للہ اے وارث زمین دا میرا اللہ اے رب بارے سے ملکیت بھی خدا دیے تیرا سارا چند لمحے دا دعوا اولاد بھی خدا دی رزق بھی خدا دا مال بھی خدا دا فصل بھی خدا دی ای واسطے قرآن پاک فرمائے قل اللہم مالک الملک تو اتل ملک مل تشا وتنزع الملک ممن تشا وتعز من تشاء وتذل من تشاء سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے وہ رب دے جڑا ملک دا بادشاہ جی سونیا تو آکھ دے قل اللہم مالک الملک بے شک ملک دا بادشاہ اللہ اے رقبے ہوندے زمینا ہو جا جائیداد بھی ہوندی مارکا نیٹھے باغ برباد تھی گئے آکھن لگا ہوئے مارکا ایک جوان آکھن لگے نیت دا پھل کھڑے کھن لو اجلی رات اسا نیت کی دیئے نا میرا بھائیا نیت دا پھل ہر بندے کو مل دے اگر نیت صاف ہوئے انسان منزل مقصود دے پہنچ دے
اگر نیت دے اندر فطور آ گئی او بے نیاز بھی بے نیازی تو ڈر یار او کو دیر نہیں لگدی لمحہ لگدے او آکھن لگے جانی وقتی وے جی میں کھڑو اتھائیں گوڑے منہ تھے سجدہ چکر اللہ دی بارگاہ وچ جھک ونجو اڈانی وقت ہی وے معافی تا منگو روٹھے رب کو تا مناو اگو سویلے دا بلا شام دا گھر ولے او کو بھلیا نہیں آوے لیکن جڑا شام پائے ونجے نہ وقت ہی نہ ولے او لے بھی وس دے کھڑے نہ ود وی اسا سبق نہیں سکھ یا لا باری تیجی کریے ہوا چلدی کریے بارش نال فصل رندے پہل کی تائیں جناب ردی دا حملہ کی تائیں چڑلی دا حملہ کی تائیں مکھی دا حملہ کی تائیں کیڑے برباد کیتے کی تائیں زلزلے ختم کر دیتے اڈنی نئے سکھدا ول کڈن سکھ سے وے جلے باغ رلے مار کا ڈھائے پہل منہ دے تھی نیر وہے اتنا رنے نے چولے پس گئے زمین ہنجوانا سیرا اللہ بے نیابے ان کو رومن ڈاڑا پسند دے بچہ رو پوے ماں سینے اللہ کھیر پلے دیے ماں دی محبت گھٹے ستر ماما رلے ہو اللہ دی محبت بندے نال ستر ماما تو زیادہ ہے مسلمان ہو جلے رو پائن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ کوئی عام ہستی نہیں حضور دا صحابی ہے قرآن دا مفسر ہے یہ جوان لکھ دے جلے سر سجدے کرے چاہتے نے خدا دی بارگاہ وچ گریا زاری کی تھی نے اللہ پاک نے بتر رنگ لائے نعرہ خلافات علماء اہل سنت سبحان قبلہ پیر خواجہ قمر الدین صاحب ماشاءاللہ ماشاءاللہ قربان تھی کتنا سونیا ہستیاں اسٹیج تے جلوہ کر رہے ہیں اتے تھوڑی محبت دا اظہار دیکھن چاہندے ہیں جو اتنا دور دراز تو سجن آئے جو ان علاقے دے اندر کتنا رب تے رب رسول دے نال محبت ہے اتے اللہ دے قرآن نال محبت ماشاءاللہ دوستو انسان اللہ دی بارگاہ وچ عاجزی چکرے خدا کو عاجزی داڑی پسند ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے دوزخ دی بھا کو پانی نہیں بجھا سکتا ریت نہیں بجھیں دی لیکن مومن دی اکھ دا ایک نیر ڈھائے پوے دوزخ دی بھا کو مسمار کر کے رکھ دے دی کری رب دی بارگاہ وچ رو کے دے کڑی زاری کر کے دیکھ کڑی گریا کر کے دیکھ رب ڈاڑھا کری میں یا اللہ ڈاڑھا میں میں رو پین حضرت عبداللہ ابن عباس فرمیدن اللہ پاک کو ایدہ رنگ لائے پھل پھل جو لگے ایک ایک انگوریں دا گچھا چامن واسطے چار چار بندے زور پہلے اور ایک ایک جناب انگوریں دا خوشا خچر دے سوار کر کے پیٹر دے اللہ تعالیٰ ڈساون چاہتے خیال کریں میں رنگ لائے تری فصل کو نیت اپنی صاف رکھی جے رب دے سکدے رب گھن بھی سکدے اللہ تعالیٰ دی طرفوں آزمائے سندی امتحان دے کریں رب دے کے عزمے دے کہ ملے اللہ کھن کے عزمے دے